محترم جناب حضرت مولانا حبیب الرحمان گوڑوی صاحب حافظہ اللہ تعالی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ. اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم
وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ يَوْمَ لَا يُخْزِي اللَّهُ النَّبِيَّ وَالَّذِينَ آمَنُوا مَعَهُ نُورُهُمْ يَسْعَىٰ بَيْنَ أَيْدِيهِمْ وَبِأَيْمَانِهِمْ يَقُولُونَ رَبَّنَا أَتْمِمْ لَنَا نُورَنَا وَاغْفِرْ لَنَا إِنَّكَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ تمام قسم دی حمد و ثنا اسی اللہ وحدہ لا شریک دی ذات مبارکہ واسطے، درود و سلام آقائے دو جہاں شفیع المذنبین رحمت للعالمین، پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ واسطے اج دا عظیم الشان افطاری پروگرام جامع مسجد میمونہ اہل حدیث نشارہ ورکن دے اندر الحمدللہ اپنی عام مثال ہوئے گا۔ اے رمضان المبارک دا مہینہ بڑیاں رحمتاں اور برکتاں والا مہینہ، اے مہینہ بڑی تیزی دے نال ساڈے کولوں الوداع ہو رہی ہے۔ اج الحمدللہ اس اللہ دی توفیق نال 18واں روزہ ہے، اور اس مہینے دے اندر سانو اپنے خالق کولوں اپنے مالک کولوں اپنے گناہاں دی معافی جیڑی ہے وہ منگنی چاہیے۔ اے انسان گناہاں دا پتل ہے، انسان کو لو غلطی ہو جاندی ہے، خطا ہو جاندی ہے، غلطی جس وقت ہو گئی پھر اپنے اللہ دے در تے آ جائے، اپنے اللہ کو لو آ کے اپنے اس گناہ دی معافی مانگ لوے، میرا خالق جیڑا اپنے بندے نو معاف کر دے گا۔ آؤ اللہ دا قرآن ذرا سماعت فرماؤ۔ خالق کائنات نے اس طرح ارشاد فرمایا ہے،
یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا. خالق کائنات نے ایمان والے لوگوں مخاطب کر کے کہا ہے اے ایمان دا دعویٰ کرنے والو اپنے آپ نو ایمان والے اخوانے والو توبو الی اللہ توبۃ نصوحا. تمہارے کولوں جے کوئی غلطی ہو جائے کوئی گناہ ہو جائے اپنے رب کولوں اس گناہ دی معافی منگ لو سچے دل دے نال اللہ کولوں توبہ کر لو. انج توبہ کرو جویں توبہ کرن دا حق ہے. عسى ربكم أن يكفر عنكم. خالق کائنات فرماندے نے کہ دنیا والے جدو تسی میرے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگ لو گے میرے در تے جس وقت تسی آ جاؤ گے اپنے گناہ جس وقت میرے کو لے کے تسی آؤ گے نا اللہ جے اے تیرے بندے نشرا ورکا والے سوال کر دینے اسی اللہ کولوں اپنے گناہاں دی معافی منگ لگیے پھر سانو انعام کی ملے گا. خالق کائنات فرماندے نے عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم. خالق کائنات فرماندے نے کہ میں اپنے بندے دے پچھلے جتنے بھی گناہ نے سارے معاف کر دیاں گا اپنے بندے دیاں خطاواں جڑیاں نے معاف کر دیاں گا. اللہ اے نشرا ورکا والے سوال کر دینے کیا صرف انہاں دیاں غلطیاں معاف ہون گیاں انہاں دے گناہ صرف معاف ہون گے. خالق کائنات فرماندے نے نہیں نہیں وَيُدْخِلُكُمْ جَنَّاتٍ تَجْرِي وَيُدْخِلُكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ. خالق کائنات فرماتے ہیں میں اپنے بندے واسطے ایک جنت جیڑی تیار کیتی ہے اپنے بندے واسطے میں محل جڑے نے تیار کیتے نے انہاں دے تھلیوں دی نہراں چل دیاں نے. اللہ وہ جنت جیڑی کیویں دی ہوئے گی جیڑی ایمان والیاں نو تو عطا کرنی ہے. آؤ خالق کائنات نے فرمایا ہے اللہ فرماندے نے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي. میرے والد محترم جھوم کے قرآن دی آیتاں پڑھیا کر دے أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِنْ ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِنْ قَبْلُ وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خالدون. خالق کائنات فرماندے نے اے دنیا والے اور ایمان دا دعویٰ کرنے والوں جے تسی توبہ کر لو گے اپنے گناہاں دی
میرا رب جڑا تواڈے گناہ بھی معاف کر دے گا. میرا رب جڑا کل قیامت دے دن تانوں جنت عطا کرے گا. کیسی جنت ہوئے گی نا, اللہ فرماندے نے اس جنت دے تھلیوں نہراں چلدیاں ہون گیاں, کتے زمزم دی نہر چلدی ہوئے گی, کتے شراباں طہورا دی نہر چلدی ہوئے گی, کتے دودھ دی نہر جیڑی ہے چلدی ہوئے گی, کتے شہد دی نہر جیڑی ہے چلدی ہوئے گی. کال کے کائنات فرماندے نے میں جنت دے اندر ایمان والیاں واسطے پھل جڑے نے رکھ دیتے نے. اللہ کیسے پھل جڑے نے رکھے نے, اللہ فرماندے نے کلما رزقو منہا من ثمرات الرزق. اللہ فرماندے نے میں اپنے جنتی نوابا بندیاں نو جنت دے اندر پھل دیاں گا, جنت دے اندر میوے کھانو دیاں گا. کتے انسان جڑا جنت دے اندر انار کھاندا ہویا ہوئے گا, کتے انسان جنت دے اندر جڑا انگور کھاندا ہوا ہوئے گا, کتے انسان جڑا جنت دے اندر جڑا مچھلی کھاندا ہویا ہوئے گا. تے خالق کائنات دے قرآن دے صاحب دی ترجمانی کرن والا اس طرح ترجمانی کر گیا, او جنت جدے وچ ہمیشہ جوانی ہے, او جنت جدے وچ ہمیشہ جوانی ہے, او جنت جدے وچ مچھلی دی پہلی مہربانی ہے, او جنت جدے وچ شراب طہورا, او جنت جدے وچ کنواریاں ہورا. خالق کائنات نے انسان یہ جنت دے اندر پھل جس وقت دے دینے نے نا, انسان جنت دے اندر جس وقت پھل کھائے گا آنکھیں گا عرش والے خالقا قالو هذا الذی رزقنا من قبل. اللہ اے جڑے پھل نے اسی دنیا دے اندر کھاندے ہوئے آئے ہیں, اللہ ایسے پھل دنیا دے اندر بھی کھاتے نے. تے میرا خالق گل کہیں گا وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا, تسی یہ پھل کھا کے دیکھو تے صحیح نا, یہ پھل جڑے نے ہے دنیا دی طرح دینے, لیکن انہاں دا ذائقہ جڑا تانوں مختلف نظر آئے گا. تے ہور چیز خالق کائنات نے فرمایا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ. خالق کائنات فرماندے نے وہ دنیا والے میں جنت دے اندر تواڈے واسطے پاک تے صاف بیوی جڑی ہے رکھ دیتی ہے نا. اللہ نے ایک بیوی جڑی انسان نو دنیا دے اندر عطا کیتی ہے, یہ دنیا والی بیوی جڑی ہے یہ اپنے خامد نال لڑائی بھی کر لیندی ہے. یہ دنیا والی عورت جڑی ہے اپنے خامد نال گالی گلوچ بھی کر لیندی ہے. یہ دنیا والی عورت جیڑی ہے اپنے خامد نال موماری بھی کر لیندی ہے. اللہ جیڑی تو بیوی جنت دے اندر انسان نو عطا کرنی ہے, اللہ جیڑی بیوی تو جنت دے اندر مومن نو عطا کرنی وہ کس طرح دی ہوئے گی. اللہ فرماندے نے وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ. اللہ فرماندے نے اے بیوی جڑی ہے نا اے پاک بیوی ہوئے گی نا, اے صاف بیوی ہوئے گی نا. تے جدو جنتی جنت وچ ٹر جان گے انہاں نو دوبارہ جنت دے وچوں نہیں کڈیا جائے گا. آؤ خالق کائنات نے اپنی پاک کتاب دے اندر ایک اور مقام دے اوتے اس طرح بیان فرمایا ہے کہ اے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں, اللہ دی پاک کتاب دا تیسرا پارا نکل آیا
انج اپنے رب کولو اپنے گناہاں دیاں معافیاں جڑیاں نے منگیا کرو الذین یقولون ربنا اتمم لنا الذین یقولون ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار اپنے رب دے سامنے ہاتھ بن کے کھڑا ہو جایا کرنا اپنے رب دے سامنے التجا کریا کرنا اپنے رب دے سامنے فریاد کریا کرنا آکھیا کر یقولون ربنا اننا آمنا فاغفر لنا آکھیا کرو اللہ اسی تیرے تے ایمان لے آئے عرشاں والے خالقا فاغفر لنا اللہ تو سانو معاف کر دے اللہ سی بڑے گناہگار بڑے سیاکار اللہ بڑے ہی خطا کار اللہ جے تو نہ معاف کیتا تے سانو کون معاف کرے گا اللہ جے تو نہ سانی غلطی معاف کیتی اللہ کون سانو معاف کرے گا فاغفر لنا ذنوبنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار اللہ تو سانو جہنم دے عذاب دے کولو بچا لے اللہ جہنم دیا سختیاں دے کولو بچا لے اللہ سی دنیا دی اگ برداشت نہیں کرن جوگے اللہ جہنم دی جڑی اگے نا دنیا دی اگ نالو 69 گنا تیرے اللہ سی جہنم دی اگ نہیں سمجھوگے اللہ جہنم دی اگ نہیں برداشت کرن جوگے میرے مالک جہنم دی اگ کولو بچا لے میرا مالک تے آسمان دنیا دے ہوتے آکے بندے نو معاف کرن دے بہانے لبدائے نا آسمان دنیا تے میرا رب دی راتی آ جاندہ ہے آکے بندے نو آوازہ مار کے اے گل کہندہ ہے اوے گناہگار بندے اوے پاپی بندے آجا میرے در تے آکے کھڑا ہو جا میرا رب اے گل کہندہ ہے نبی پاک نے فرمایا ہے حل من مستغفر حل من مستشفع حل من مسترزق میرا رب جڑا آسمان دنیا تے آکے اپنے بندے نو یہ گل کہنا اوے میرے بندے آجا میرے در تے آکے کھڑا ہو جا اوے میرے بندے آجا میرے کولو اپنے گناہاں دیاں معافیاں میرے کولو منگ لے میرے کولو اپنے پچھلے گناہ جڑے نے بخشوا لے تے خالق کائنات دے پیغمبر نے فرمایا ہے اللہ آسمان دنیا تے آکے گل کہندے نے حل من مستشفع اے کوئی بیمار بندہ میرے در تے آئے تے صحیح نہ میں اپنے بندے نو بیماری کو شفا عطا کر دیا ہے کوئی بندہ رزق دی کمی والا میرے کو نو سوال کرے میں اپنے بندے دے رزق نو پورا کر دیا تے کہن والا اس طرح کہہ گیا ادھی راتی رحمت رب دی تے کرے بلند آواز ادھی راتی رحمت رب دی تے کرے بلند آواز منگن والے کارن کھلئی ہے اس صاحب دا دروازہ تے خالق کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربكم ان يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الانهار میرے
جڑے محترم الحمدللہ تشریف فرمان ہے انہاں دی موجودگی دے اندر زیادہ بیان کرنا بنتا بھی نہیں. اللہ پاک انہاں نو صحت والی ایمان والی زندگی عطا فرمائے. میں اپنے انہاں الفاظ دے اکتفا کرنا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.